ہمارے بزرگوں نے لکھا کہ خمسن کان علیہ اصحاب رسول اللہ والتابعون باحسان لزوم الجماعت واتباع السنت وعمارت المساجد وتلاوت القرآن والجہاد فی سبیل اللہ. کہندے اے جڑیاں پنج چیزاں نہ پنج انہاں اتے صحابہ تے تابعین ہمیشہ بڑی مضبوطی نال کار بند رہے. پنج چیزاں. ایک ہے لزوم الجماع. اس جماعت تو دو جماعتاں مراد ہیں، ایک تے مسجد دی جماعت تے دوسرا مسلماناں دی جماعت. انہوں تتر بتر انہوں نہیں ہون دیتا، انہوں اینج بن کے رکھا. اے صحابہ بھی انجے کیتا تے تابعین نے بھی انجے کیتا. لزوم الجماع اے دے تو پچھ، لیکن بإحسان، بڑے یقین کے ساتھ. ہاں بڑے یقین کے ساتھ صحابہ نے، اور صحابہ جنہوں نے حضور کو دیکھا اور تابعین وہ جنہوں نے صحابہ کو دیکھا. یہ تو میں اس واسطے بیان کرنے لگا بھی ساڈے لوگ کئی سانو کہندے جی اپنے منشور وچ روٹی بھی داخل کرو. میں آخا اے جدو چیزاں آ جان گیاں تے روٹی پیچھے پیچھے آئے گی. جنہاں نو روٹی چاہیے سی وہ 500 دے نوٹاں واسطے لگے پھر دے، وہ تو 500 دی دتی سٹدے سن، لوگ جٹ کاٹ کے تے وہ ہاتھ تھلے لاندے سن. تے میں جس اسلام دیاں گلاں کرنا نا، او حضرت شرحبیل جدو اسکندریہ فتح واسطے گئے نا صحابہ، تے اسکندریہ دا جڑا بادشاہ سی نا انہیں صحابہ نال چال چلی. انہیں ہیرے جواہرات سونا اور درم دینار پورا خچر ہوتے لد کے نا، پورا خچر لد کے انہیں صحابہ دے لشکر ور راتی ٹور دیتا. سویر اجے صبح نہیں ہوئی، صبح صادق دا بالکل قریب ٹائم تے حضرت شرحبیل صحابی رسول جڑے نے پہرا دے رہے سن تے خچر پورا لدے ہویا آیا سونے ہیرے جواہرات تے پیسے نال. آپ نے دیکھ کے نا تے سمجھ گئے. آپ اس خچر نو ویکھ کے اے نہیں کہ بھائی سارے صحابہ ستے ہوئے تے مینوں فقیر نو موقع ملیا تے چلو وچوں کوئی سونا، کوئی چاندی، کوئی ہیرے، کوئی جواہرات کڈ ہی لئیے. ویکھن والا تے ہے سی کوئی نہیں. آپ نے خچر نو ویکھ کے ہنس پے. حضرت شرحبیل فرمان لگے کہ اللہ اور اس کے رسول کا دشمن ہمارا امتحان لینا چاہتا ہے. میں جس اسلام دیا گلاں کرنا ہوئے وے کہ ویکھن والا کوئی بھی نہ ہوئے نا تے سونا چاندی سامنے آ جائے تے انہوں ویکھ کے بندہ تھک دے وے. میں جس اسلام دیا گلاں، ہاں اس اسلام میں کلرک بھی بددیانتی نہیں کرے گا، ڈائریکٹر بھی بددیانتی نہیں کرے گا، سوئی بنان والا بھی ایک سونا مال لائے گا تے پکوڑے بنان والا بھی وچ گند نہیں پائے گا تے سموسے ویچن والا بھی وچ گند نہیں پائے گا، مرچاں ویچن والا بھی وچ گھوڑیاں دی پھک نہیں ملائے گا. ہاں جی. تے چھولے ویچن والا انہاں نوں وتر نہیں لائے گا تے گز ناپن والا گز اگے نہیں ٹورے گا تے کپڑا ویچن والا 20 قسم دیاں بتیاں جلا کے تے اکھاں نوں دھوکھا نہیں دے گا. او سکاوے گا اے مال انجے بابا اے یہ تے وچ اے گل ہی لینا ہی تے لے نہیں تے اے پیا جا. ہاں میں جس اسلام دیاں گلاں کرنا. ہاں جی. اے انڈونیشیا تے ملیشیا جڑے نا اتنے اسلامی فوجاں نہیں گئیاں، تواڈے علم وچ ہونا چاہیے. ہاں اے اسلامی فوجاں نال فتح نہیں ہویا، اے مسلمان تاجراں دے اخلاق نال اے مسلمان ہوئے. ہاں جی. یہ تاریخ وچ لکھی ہوئی بات. اے جڑے جزیرے اے صرف مسلمان تاجر جو جاندے سن نا سامان ویچن تے سال تو بعد پھر جاندے سن تے او پچھلے سامان دا اگر کوئی کہندا سی نا اے وچ اے عیب ہے تے اے عیب ہے، وہ مکمل پیسے دے کے تو سامان واپس لے آندے سن. اے نہیں سن کہندے خریدا ہوا مال واپس نہیں ہوگا. بھائی کیوں نہیں واپس ہوگا؟ ایک بندے کو ضرورت ہی نہیں ہے، وہ واپس لے لے. تو نمبر 2 عیب والا مال بیچا تو پھر خریدا ہوا مال سال تو بعد بھی ہو واپس کہندے سن بالکل ہماری غلطی ہے، یہ ساری غلطی ہوئی، اسی تانوں 2 نمبر مال بیچا، اے لو پیسے تے نال معافی منگدے سن. انہاں کہ کیڑے دین نو مندے ہو؟ وہ کہندے سن لا. انہاں کہ پھر سانو بھی کلمہ پڑھا دو.